السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک، خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے پیارے بھائی محترم جناب حضرت مولانا حافظ محمد عرفان صاحب، انہاں دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ پاک انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ بڑے مقدراں والے جے، نصیباں والے جے، جس رب العالمین نے سانو اپنے گھر آ کے بیٹھن دی توفیق عطا فرمائی ہے، اور جب تلک رب دے گھر دے اندر بیٹھاں گے اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا جائے گا، اور جدو اسی رب دے گھروں اپنے گھراں ول جاواں گے اللہ ساڈے ساریاں دے گناہاں نو اپنی رحمت نال معاف فرما دین گے۔ اس واسطے بڑے پیار اور محبت دے نال تشریف رکھو۔ میرے تو قبل میری جماعت دے عظیم خطیب شہباز خطابت خطیب دل نشین حضرت مولانا سرفراز احمد نجمی صاحب حافظہ اللہ تعالی بڑا جاندار اور بڑا پیارا توحید دے عنوان تے بیان کر رہے سن۔
دل کردہ سی یہ بیان کردے جاندے اسی سندے جاندے دعا فرماؤ اللہ انہاں دے علم و عمل دے اندر برکت پیدا فرمائے اچھی آمین کہہ دیو اللہ پاک صحت اور ایمان والی انہاں نو لمبی زندگی عطا فرمائے چاند ایک باتاں ذرا سماعت فرما لا علماء کرام دی کثیر تعداد موجود ہے اللہ تمام دا آنا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے استاد العلماء فضیلت الشیخ حضرت مولانا عبدالوارث ظہیر صاحب حافظہ اللہ تعالی مجاہد اسلام مولانا اسماعیل مجاہد صاحب دیگر اللہ تمام دے علم و عمل دے اندر برکت پیدا فرمائے دنیا دے اندر نہ دو چیزاں اللہ نے انسان نو عطا فرمائیاں نے ایک بندے دی سیرت ہے ایک بندے دی صورت ہے اور جیڑی بندے دی صورت ہے نا بندہ دنیا تو چلا جائے قبر دے اندر ٹر جاندہ ہے اے دی صورت دا نام و نشان مٹ جاندہ ہے ختم ہو جاندہ ہے اور جیڑی بندے دی سیرت ہے نا سیرت اے سیرت بندہ دنیا تو چلا بھی جائے ماشاءاللہ جماعت عظیم خطیب محترم جناب حضرت مولانا زبیر قاسمی صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ تشریف لائے نے ماشاءاللہ بڑا پیارا اور بڑا جاندار خطاب ہونے والا ہے اللہ تمام دانا بیٹھنا سننا سنانا اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے جیڑی صورت بندہ دنیا تو چلا جائے ایدہ نام و نشان مٹ جاندہ ہے اور جیڑی بندے دی سیرت ہے نا بندہ دنیا تو چلا جاندہ ہے لیکن ایدے جان دے بعد ایدی سیرت ایدہ کردار بن کے قیامت دیاں دیواراں تک زندہ رہن دیئے بندہ چلا جائے لوگ تبصرے کر دینے یار بڑا پیارا بندہ سے بڑا جیدار بندہ سے محترم ڈاکٹر منظور احمد رحمت اللہ علیہ نو آج تسی یاد کر دے جے ایمیں تے نہیں نا انہاں دا تذکرہ انہاں دا نام آج بھی زندہ ہے لوگاں نال پیار کر دے رہنے محبت کر دے رہنے علامہ ظہیر رحمت اللہ علیہ یزدانی شہید رحمت اللہ علیہ شیخ القرآن مولانا محمد حسین صاحب شیخوپوری رحمت اللہ علیہ حافظ عبداللہ شیخوپوری رحمت اللہ علیہ آج بھی انہاں دا نام کیوں زندہ ہے کیا وہ ساڑھے پڑھولے دانیاں نال پار کے گئے نے نہیں سانو قرآن سنان دے رہنے پیار دے محبت دا اظہار کر دے رہنے بندہ دنیا تو چلا بھی جائے او دا کردار بن کے قیامت دیاں دیواراں تک لئے او دا نام زندہ رہندہ ہے آؤ نا اپنے اخلاق بہتر بنا لئیے اپنے رویے بہتر بنا لئیے یہ نہ ہوئے کہ بندہ آکھے میں ایک دیاں دو تے دو دیاں چار جب تلک نہ سنا لئیے معاشرے دے اندر میری عزت قائم نہیں روے گے آمینہ دے لال جناب محمد اچھی کہہ دیو درود دی بہار آ جائے محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام ویخلو پیار کرنے والے اپنے تے اپنے نے آقا علیہ السلام غیران المحبت دا اظہار کر جانے والے اور قرآن دے الفاظ ذرا سماعت فرما لو اور قرآن دے نور نل اپنے دل و دماغ نو معطر کر دے جانا اور اپنے دلوں دیاں بنجر زمیناں نو آباد کر دے جانا سن لو ذرا اللہ ذوالجلال دا قرآن ہے اللہ ذوالجلال فرما رہے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ
فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللہ ذو الجلال فرما رہے ہیں اے میرے پیارے محبوبہ میں رب نے تواڈے دل نو بڑا نرم بنا دیتا ہے اساں تواڈی طبیعت نو بڑا پیارا بنا دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام دی پیاری طبیعت دا نتیجہ ہے نا لوگ آ رہے نے کلمہ پڑھ دے جا رہے نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے پروانے بندے جا رہے نے آقا علیہ الصلوۃ والسلام نے اگر زمانے نو فتح کیتا ہے تلوار نل نہیں بلکہ اپنی زبان نل فتح کیتا ہے اسی اپنے رویے تکیے ساڑھے ہتھاں تے بھی خیر نل کانٹے لگے نے ساڑھیاں زباناں تے بھی کانٹے معاذ اللہ لگے نظر آ رہے نے اویا ویکھ لو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا انداز ہے اسی آنے فلاں بندے نے منو گالیاں دیتیاں نے انہیں فلاں موڑتے منو مندہ بولے ہے لہذا قیامت تک لئے دینل میں کلام نہیں کرانگا میں انہوں معاف نہیں کرانگا اے آونا پیارے عمر علی والے دے اندر رہنے والو آقا علیہ الصلوۃ والسلام جیدہ کلمہ پڑھے ہے آقا علیہ السلام دے رویے والوی تے تکیا کرو نائے کیڑا دکھے جیڑا مکے والے آنے نہیں دیتا ہے اور یار کیڑیاں پریشانیاں نے جیڑیاں مکے والے آنے نہیں پہنچائیاں ہے کہتے بیٹے مرن دیتا نے دیتے جا رہے کہتے معاذ اللہ دیوانہ تے پاگل کے آجا رہے آئے کہتے گل پاک دے اندر وٹ چاڑے جا رہے کہتے مبارک جسم تے اونٹ دے گندے اجڑی لے آکے رکھ دے نظر آ رہے کہتے کوئی دکھ کہتے کوئی پریشانی دا سامنا آقا علیہ الصلوۃ والسلام نے اونا دے انداز دا جواب اس انداز نل نہیں دیتا ہے اونا دے گال دا جواب گالیاں نل آقا علیہ السلام نے نہیں دیتا ہے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ہے انداز کتنا پیارا تے نرالا ہے محبت کے یوں جس نے دریا بہائے پھر کہہ دیو سبحان اللہ محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بیچینا جو سار لینے آئے یہ بندہ نوازی کہ جوہر دکھائے خود کا کہ جو اور جواہر لٹائے اور گال نوڑ کر کے لے جایا جے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی خوشی اپنی غیروں کے اسی اپنی خوشیاں بدلے اپنے ماں جمع ویرانوں ناراض کر لینے آئے ساڑھے رویے ایسے خیر نل بن گئے نے اسی اپنی خوشیاں بدلے اپنی ماں جمعیاں بہنا ناراض کر لینے آئے اسی آنے میرے بیٹے دی شادی دا ویلا آ گیا ہے
تے سال ہو گیا میرا بھرا ناراض ہے تے میں ہن ترلے تے تھوڑے ہی جا کے کرن لگا ہاں نہیں آوندا تے 1000 واری نہ آئے خصماں نو کھائے والا میرے پتر دی شادی رک چلی ہے او سونے شادیاں ہو جاندیاں نے کم سارے ہو جایا کردے نے جنہ کماں دے اندر پیارے لاگے آ کے بہ جاندے نے اللہ ذوالجلال دیاں رحمتاں دا نزول ہو جایا کردا ہے آقا علیہ الصلوۃ والسلام دا انداز کیسا پیارا ہے خوشی اپنی غیروں کے غم میں بلا دے جنت قطع تل کے کرن والا جنت وچ نہیں داخل ہو سکے گا حیران ہی رہ گیا پریشان جا ہو گیا آندا ہے یہ بن کی گیا ہے پریشانی دے عالم دے اندر گھر آیا ہے اپنی بیوی نو کہن لگا نہیں کرما والی ہے تینوں پتہ 14 سال ہو گئے نے میرا چھوٹا بھرا میرے نال ناراض ہے تے میں اپنے ویر نال ناراض آئے ہاں ڈاکٹر صاحب واقعی تسی ناراض ہو ایک دوجے دے نال تے ڈاکٹر اور کہن لگے کرما والیے پھر تیاریاں پھڑ لیں او دے گھر جائیے تے جا کے او دے نال صلح کر لئیے او دے نال جا کے تے صلح کر لئیے بیوی حیران رہ گئی اچانک انقلاب کیویں آ گیا ہے حیران رہ گئی ہے کہن لگے ڈاکٹر صاحب خیر تے ہے وے نہ اکھاں دیاں ڈول پئیاں نے کہن لگا میں تے بھلیکھے دے اندر ماریا چلا سائیں میں اج آمنہ دے لال علیہ السلام دا فرمان سن کے آیا میں لا یدخل الجنت قطع کے کرن والا جنت وچ نہیں جا سکے گا نکرما والیے انجے ناراضگی دے اندر اگر موت آ گئی تے رب نو کی جا کے جواب دے مانگے اگر ناراضگی دے حالت دے اندر مر گیا قبر دے اندر جا کے اکھ کھلنی ہے تے دس نہ کے جواب دے مانگے اے ناراضگی لے کے دنیا تو ٹر جانا جے کیے تو لے جانا تے کما جانا ہے ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی ایک دن ساواں والے ڈور ٹوٹ جاوے گے پھر اس زندگی دے گل مک جاوے گے ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونائے ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ٹونائے بہ کے تیرے کول پھر سارے آنے رونائے آوی دے مندر یاد کریا کرے آج سجن ساتھی بیلے چھڑے جانائے جدے وچ رہندا سیں حویلی چھڑے جانا ہے تے پتہ نہیں نال ساڈے اگے کی ہونا ہے بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے ایک ویلا میرے تے بھی آنا تے تیرے تے بھی آنا ہے آ ویلا یاد رکھے آکارے وارو واری سارے آنے کندے آتے چکنا اس ویل گھر تینوں رکھ بھی نہیں سکنا بڑیاں بڑیاں محبتاں دے دعوے کرن والے اپنے کندیاں تے
اٹھا کے تے قبر دے اندر رکھ آؤن گے تے پیار کرنے والی محبت کرنے والی پیاری ماں اپنے پتر دے کول کھلوتی ہے آندھی ہے وے لوگو اجے تے میرے پیار دا مول بھی نہیں مل سکے جان والے دیاں نکیاں نکیاں معصوم شہزادیاں نے اے بیٹیاں اپنے بابل دے نال چمڑ جاندیاں نے آندیاں نے اسی اپنے ابو نو نہیں جان دے مانگیاں نالے بابل دے چہرے تے بوسے دئی جاندیاں نے تے نالے روئی جاندیاں نے جان دے جنا بیٹیاں ماں پیاں نال کنا پیار کردیاں نے بیٹیاں سوریاں کر بھی ہونے اپنے ماں پیاں دی خیر مانگ دیاں نظر آندیاں نے اپنے ماں پیاں تو تن من دن قربان کر دیاں نظر آندیاں نے تے پھر ہووے معصوم بیٹی اس بیٹی دا کنا پیار اپنے بابل نال ہویا کردہ ہے اے نکیاں نکیاں شہزادیاں نے آندیاں نے اسی ابو نو نہیں جان دے مانگیاں مرالی والے ہو اینا معصوم بچیاں نو والا کون سمجھائے بیٹیو جان والے تے نہیں نہ ٹھہریا کر دے جان والے جا کئی رہن دینے اج کسے دے جنازیاں دے اعلانہ سن دے جے ایک ویلا آؤنا ہی ہے میرے تیرے جنازے دے اعلانات ہو جانے نے آج کسے دے جنازے نو کندہ دین دے جے کل نو تیرے جنازے نو کندہ دیتا جائے گا وارو واری سارے آنے کندے آتے چکنا اس ویلے کار تینو رکھ بھی نہیں سکنا تے کنا میں تو بچے آخر مٹی تھلے جانا ہے بہ کے تیرے کول پھر سارے آنے رونا ہے یہ ڈاکٹر نالے رو پہ آئے تے نال اندر نہیں کرما والیے پتہ نہیں کدو موت آ جانی ہے ایک سا آیا دوجا آنا بھی ہے کہ نہیں آنا جے ناراضگی دے حالت دے اندر ہے میں دنیا تو چلا گیا تے کی جا کے جواب دے وانگا چل جا کے صلح کر لئیے اے بیوی کہن لگی میرے سرتاج اصل دے اندر گالے وے او تو آڈے تو چھوٹے تے ہے بھی غریب تسی وڈے ہو تے نالے ہے بھی بہت بڑے ڈاکٹر جے او دا کام میں تو آڈے کو لاوے آکے تے تو آڈے نال صلح کر لاوے کہن لگا نہیں کرما والیے اے وی آمینہ دے لال علیہ السلام دا فرمان ہے جیڑا بندہ کسے دے کول جا کے صلح کر لیندہ ہے او دے گھر جا کے معذرت کر لیندہ ہے آقا علیہ السلام نے فرمایا ہے منو اللہ دی قسم جان والے دے عزت دے اندر اللہ ذرہ برابر بھی فرق آنی نہیں دیں دے اے ہی آکڑاں لے کے بیٹھے ہیں نا او میرے کو لائے میں لے کے کھانا او دے کو لو جیڑا میں او دے کو جاما تے نالے لوکی گلاں کرن گے لے او دے تھلے لگ گئی او دے کو جا کے معذرت کرن دے آئے سونے یہ تے میرے تیرے دل دیاں گلاں نے نا آقا علیہ السلام نے فرمایا ہے منو اللہ دی قسم میں جان والے دی عزت دے اندر اللہ ذرہ بار بھی فرق نہیں آن دیں دے ایسا حدیث تا یہ عمل کر لئیے نا تے خدا دی قسم میں لڑائیاں رہندیاں ہی نہیں جھگڑے رہندے ہی نہیں تے ایک اے جڑی اسی گل بٹھا کے بہ گئے نا لے میرا تے گناہ ہی کوئی نہیں گناہ تے اگلے دے زیادتی انہیں کیتی ہے پیارے پیغمبر علیہ السلام فرمان دینے جیڑا بندہ حق دے وے اے دا گناہ نہیں حق دے ہون دے باوجود
اگلے بندے کل جا کے صلح کر لیندا ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں رب دا نبی گارنٹیاں دے رہا ہاں قیامت والے دن جنت دے درمیان انہوں رب کولو محل لے کے دیواں گا۔ اے تھوڑی وڈی گل نہیں، ویکھ لو اتنی بڑی بات ہے۔ سانو آج تواڈے پنڈ دا کوئی نمبردار چودھری بندہ آکھے نا او یار چھڑ دے پراں صلح کر لے میرے کہن تے میں تینوں واپٹا ٹاؤن دے اندر کوٹھی لے کے دینا وا، ایمان نال دسو اسی ایک منٹ بھی لاواں گے؟ ایک منٹ بھی نہیں لاواں گے، صلح کر لیں گے۔ صلح کر لو، کوٹھی لبن ڈئی ہے۔ یہ تے دنیا دار بندہ ہے جدے آنکھیں لگ کے صلح کرن دے آئیں، کوٹھی دے بدلے اس محبوب پیغمبر دی بات عمل ہی کوئی نہیں جڑے محبوب پیغمبر علیہ السلام کہہ رہے ہیں میں جنت وچ محل لے کے دیواں گا۔ کلمہ نبی دا پڑھیا ہووے تے نبی دی گل نہ منیے تے پھر جو کو جو ہو رہے ہے یہی پھر رزلٹ نکلنا ہے، پریشانیاں دا سامنا، مہنگائی دن با دن بڑھتی جا رہی ہے، ٹینشن دا بندہ مرید ہوندا نظر آ رہا ہے۔ سونے آقا علیہ الصلوۃ والسلام دے بات اج بھی اگر عمل کر دے جائیے اللہ کسے موڑ تے بھی بندے دی کانڈ لگن دین دے، اللہ پریشان نہیں ہون دین دے۔ ویکھ لو نا ڈاکٹر صاحب کہن لگے نی کرما والیے چل جائیے تے صلح کر لئیے تے بیوی آندی ہے سرکار جویں تسی آکھو گے میں تواڈے نال ہی ہاں پر میرا ایک مشورہ ہے وے جان تو پہلا انہوں فون کر کے اطلاع دے دیتی جائے یا کسے بندے نو ویچ شامل کر لئیے ساڑی جا کے صلح کروا دے وے گا تے کہن لگا نی کرما والیے جدو صلح دا پروگرام بنائی لے آئے پھر تیجے بندے نو ویچ ملا کے انہوں تماشا وخان دی لوڑی بھلا کا دیئے جانا تے آپ ہی جانے 14 سالان دے بعد دونوں میاں بیوی چل دے جا رہے نے اپنے میر دا جا کے دروازہ کھٹکھٹا دین دینے قدرتی طور تے ویر نے آ کے دروازہ کھولے آئے اللہ دی قسم لوگو جدو 14 سالان دے بعد اپنے نراز وڈے برانو چھوٹے نے دروازے تے کھلوتے آوے کے آئے اکھا او دیاں بھی ڈول جاندیاں نے تے دوڑ کے اپنے بڑے ویر دے سینے نال چمڑ جاندہ ہے انج پہ لگ دائے جے میں 14 سالان دا ویر دا انتظاری پہ کردہ سی ہے اوے آو نا ویکھ لو جنہاں نے مننے آئے منن دا حق بھی تے ادا کر کے دکھا دیتا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے انداز اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے رویے کتنے پیارے اللہ ذوالجلال فرما رہے ہیں لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آئے نے انہاں نال پیار کرنا واسطے آئے نے کفر کے ظلمت جس نے مٹائی ہے کفر کے ظلمت جس نے مٹائی ہے دین کے دولت جس نے لٹائی ہے اور لہرایا توحید کا پرچم صلی اللہ
اچھی پڑھ لو صلی اللہ علیہ وسلم، اور وہم کے ہر زنجیر کو توڑا، وہم کے ہر زنجیر کو توڑا، رشتہ ایک اللہ سے جوڑا، شرک کے محفل کر دے برہم صلی اللہ علیہ وسلم۔ اور گل سنن والی جے، راہ میں جس نے کانٹے بچھائے، راہ میں جس نے کانٹے بچھائے، راہ میں جس نے کانٹے بچھائے، گالیاں دی پتھر برسائے، راہ میں جس نے کانٹے بچھائے، گالیاں دی پتھر برسائے، اس پہ چھڑکی پیار کی شبنم، اس پہ چھڑکی پیار کی شبنم صلی اللہ علیہ وسلم۔ وما ارسلناک الا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ پیارے پیغمبر علیہ السلام آئے نے، سارے جہان لیا کر رحمت بن کے آئے نے۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ آقا علیہ السلام کنج پیار کر دے نظر آ رہے نے، اوے اپنے میب دسیا نا اپنے تے اپنے۔ آقا علیہ السلام ویخ لو خیران کتنا پیار کر دے نظر آ رہے نے، بیگانے آنا آقا علیہ السلام محبت کر دے جا رہے نے۔ او بھی ویلا آیا نا، آقا علیہ السلام دے سامنے قیدی نظر آ رہے نے، اینا قیدیاں دے اندر ایک نوجوان بیٹی بھی ہے، اے دے سر تے چادر کوئی نہیں ہے، اس آن والی بیٹی دے سر تے دوپٹہ کوئی نہیں ہے۔ آقا علیہ السلام واہ محبوب سونے میں تو اڈی عظمت صدقے جاواں، لاکھ وار اپنی جند قربان کردہ جاواں۔ اوے پیارے پیغمبر علیہ السلام نے اپنی نبوت والی چادر پاک چادر اتار کے ایک غیر مسلم بیٹی دے سر دے دیتی ہے۔ ہن رب دا واسطہ دے کے کہنا چاہنا ہے، آقا علیہ السلام دے رویے تکے آجے۔ آقا علیہ السلام غیر دی بیٹی دے سر دے دوپٹہ دے رہنے، چادر دے رہنے۔ آج دا مسلمان نوجوان ساری رات مسلمان بیٹیاں نل گلاں کر دیاں گزار دیندا ہے۔ توبہ اللہ میری توبہ، اے نبی دے پیار دا مول پایا ایسا۔ آج دا نوجوان نیٹ تے جناب تصویرہ تک دا نظر آ رہے آئے، اور جناب مسلمان بیٹی دیئے عزت نو تار تار کردہ نظر آ رہے آئے۔ جس پیارے پیغمبر علیہ السلام دا اسا کلمہ پڑھے آئے، اوہ سونے اس پیغمبر علیہ السلام دے انداز والوی تے تکیا کرو نا۔ ایک یہودی دی بیٹی ہے، یہودی دی بیٹی تے انج بازار دے اندر جا رہی ہے، تے یہودیاں دے نوجوان لڑکے اس بیٹی دی عزت نو نیلام کرنا چاندے نے۔ اس یہودی دی بیٹی نے ویکھیا آج بچان والا نظر کوئی نہیں آ رہے
رہا ہے کہ یہودی دی بیٹی آواز لگا رہی ہے واہ محمد واہ محمد پیارے پیغمبر علیہ السلام نے سنے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے آقا علیہ السلام دے کنی ہے جد اس بیٹی دی آواز پہ گئی ہے آقا علیہ السلام کھانا کھان لگے نے اج ایک لقمہ توڑے آئیے جد آواز آئیے کھانا اوتے رکھ دیندے نے آقا علیہ السلام جلدی نال بازار وال روانہ ہو جاندے نے حضرت امی جان عرض کر رہیاں نے میں اپنی آقا نال تکے آئے پیارے پیغمبر علیہ السلام دی اے مبارک چادر جیڑی ہے آقا علیہ السلام جدو جلدی نال نکلے نے چادر زمین تے کسیڑ دے جا رہی ہے پیارے پیغمبر علیہ السلام نے یہودی لڑکیاں کولو یہودی بیٹی دی عزت نو بچا دیتا ہے آج آقا علیہ السلام اس بیٹی دے سر تے چادر دے رہنے چاند دن گزرے نے نا آقا علیہ السلام دے رویے تک دیئے پیارے پیغمبر علیہ السلام دے اخلاق نو ویندی جا رہی ہے آج اس نہج تے پہنچ جاندی ہے آندی ہے اشہد اللہ الہ آندہ جیتے اچھی پڑھ لو لا الہ الا اللہ کلمہ پڑھے آتے جنت دی حقدار بن جاندی ہے کہن لگی اللہ دے نبی جی میرا دل کردہ ہے میں اپنے ویر نو تواڈے رویے دے بارے بتلا دینا چاہنی ہے کہ اس نبی کو لو دوڑیا پھرنے جیڑا تے بیگانے نال بھی انہا پیار کردہ ہے جیڑے نبی خیران انہیاں محبتہ کر جان والے نے آقا علیہ السلام فرمان دینے کوئی گل نہیں ہے صفحہ چلی جائے تے نال آقا علیہ السلام پروانے دے ڈیوٹی لگا دین دینے اس بیٹی نو تے قبیلے دے اندر اے دے ویر عدی دے کول جا کے ملا دے وہ اے سواری تے سوار کرا لیا جاندہ ہے تے علاقے دے اندر جدو پہنچ دینے پتہ لگا نہیں صفحہ او دو دا تیرا ویر دوڑے آئے اجے تک واپس ہی نہیں مڑے آئے شام دے جنگل دے اندر انہیں ڈیرے پائے نے اے سواری پروانے ادھر لے کے ٹر پینے تے عدی نے ویکھے آئے انج دوروں جناب سواری آ رہی ہے تے دوروں جدو قریب آندی ہے آندہ یہ تے میری ماں جمی پہن لگی آ رہی ہے سواری تو نیچے اتر دیئے تے ویر دوڑ کے اپنی ویر نو اپنی پہنوں مل دائے کہن لگا نہیں کرما والی ہے اینے دن اینیاں راتاں غیر مرداں دے اندر رہ کے آئی ہیں اینے دن تے اینیاں راتاں غیر علاقیاں دے اندر گزار کے آئی ہیں گلاں پھیر کرانگے کھانا بعد دے اندر کھاوانگے پہلا منو یہ تے دس میں تے بڑا فکر مند سائے تیری عزت بھی بچی ہے کہ نہیں ہے تیری عزت بھی بچا کے آئی ہے کہ نہیں ہے تے جیڑا جواب بین دین دیئے اے آؤ نا نوجوانوں آبے زر نہ لکھ لیا جایا جے اے پہن کہن لگی وے میرے اویرہ آج تینوں میری عزتاں دا خیال آگے آئے جدو جان لگا سے اپنے بیوی بچے انہوں نال لے آئے تے ماں جمینوں نال جانا یاد ہی نہیں سرے آئے تے وے میرے اویر آئے جے آج پوچھی لے آئی تے غور نل سن لے پھر جیڑیاں عزتاں میں آمنہ
دے لال آمینہ دے لال دے شہر وچ جا کے پائیاں نے او عزتاں میں اپنے بابل دے چار دیواری وچ رہ کے بھی نہیں پائیاں اور جیڑی شرم و حیا آمینہ دے لال انہاں دے پروانے آندیاں اکھاں وچ میں ویکھ کے آئیاں آج تک وہ شرم و حیا ویر ہو کے منو تیریاں اکھاں میں چومی نظر نہیں آ رہی ہے اور بہن عرض کر رہی ہے آندھی ہے سن میں ویرا آجڑے وانگ فقیرا سن میں ویرا آجڑے وانگ فقیرا تے نال میرے نیے آئے پیری جوتی کھجیاں والی او پیری جوتی کھجیاں والی گل ٹاٹے نانے پائے تے وے میرے ویرا گل سن لے ویکھیا نہیں اینا میرے تائیں اے مدینے او نال چلے نہیں ایتھوں تک میرے نال آئے نہیں تے ویکھیا نہیں اینا میرے تائیں تے سن اینا دا حالات تے ویکھن والا ایکو پیر اینا دا وے میرے ویرا ایک گل ہور بھی آ ویکھن والا ایکو پیر انہاں دا ویکھن والا ایکو پیر انہاں دا جدا نام محمد اللہ ویرا اس نبی تو لکیا پھرنا تے دوڑیا پھرنا چالو دے در دولت چلا جائے او دے ورگا تے کائنات دے اندر تکے آئی نہیں ہے او دے ورگا تے کائنات دے اندر نظر ہی نہیں ہوا رہا ہے اے ادھی آندہ میں پہن دے کہن دے ٹور پہ آمائے آمینہ دے لال علیہ السلام مسجد نبوی دے اندر نے صحابہ چار چوفیرے بیٹھے نے پتہ لگا دیا ہے آقا علیہ السلام آدینوں بازوں تو پکڑ کے اپنے کاروال روانہ ہو جاندے نے آقا علیہ السلام دے رویے وال تکے آجے پیارے پیغمبر علیہ السلام فرمان دے نے اوے آدھی پیارے بین والی چٹائی کوئی ہے تو میرا مہمان ہے تے میں تیرا میزبان ہے آ چٹائی تے تو بے جا میں رب دا نبی تھلئی بے جانا انہیاں گلہ سنیا آدھی کہنے لگا میں حیرانی رہ گیا اتنا پیار کرنے والے نبی ہے آدھی آندہ سونے اگے پھر گلہ کرانگے پہلا منو پڑھا دیو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ دیتے آمینہ دے لال دا پروانہ بن جاندہ ہے اوہ سونے کیوں نہ کلمہ پڑھ دا اللہ ذوالجلال فرما رہنے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِّتُمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بالمؤمنین رؤوف الرحیم گل مکا
بعد ہی آخری گل ذرا نوٹ کر کے لے جایا جائے جگاں دے پیر علیہ السلام ایک ویلا وہ بھی ہے پیارے پیغمبر علیہ السلام دے بارے اینا مکے والیاں نے قتل دے پروگرام بنا لینے کہ راتیاں تاریکیاں ویلے معاذ اللہ ایدہ نام و نشان مٹا دینا ختم کر دینا ہے اینا نے مارن دے پروگرام بنا لینے اللہ نے جناب جبریل نو قرآن دے کے پیج دیتا ہے وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ پیاریا انہاں نے پروگرام بنا لیا کہ نہیں رہن دینا پیاریا میں رب نے رکھ کے وکھانا ہے جنہوں رب عزتاں دین تے آ جائے کو ذلیل کر سکدا اور جنہوں رب ذلیل کرے کو انہوں بچا سکدا آقا علیہ السلام اللہ ذوالجلال فرما رہے نے پیاریا اج رات دیاں تاریکیاں ویلے مکے نو خیر بات کہہ دینا ہے آقا علیہ السلام رات دے سناٹے دے اندر اپنے کاروبار نو خیر بات کہہ رہے نے اے مرالی والےو جان دے ہو نا گھرانو چھڑنا کنا مشکل ترین بن جایا کردہ ہے سیانے آندے نے جتھے بندے دا بچپن گزریا ہوئے جتھے بندے دی جوانی دے دن گزرے ہونے گلیاں دے ککھا نلوی بندے نو پیار ہو جایا کردہ ہے تے نالے پھر او کارے او مکہ مکرمہ ہے اسے مکہ مکرمہ دے اندر رب دا کر بیت اللہ بھی ہے آقا علیہ السلام ہے کنہ حالتاں دے نال مکے نو چھڑ کے جا رہے ہونگے ان جناب بیت اللہ نو ویندے جا رہے نے نالے موڑ موڑ کے بیت اللہ وال ویندے نے تے نالے اگلے نمبے پینڈے وال ویندے جا رہے نے اور حضرت نجمی صاحب فرما رہے سن کہ بیت اللہ دا پیار محبت اللہ بار بار اپنے گھر دی زیارت نصیب فرما دے آقا علیہ السلام کہہ رہے نے اے رب دے گھر چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں آج میری تیری حیثیت کوئی نہیں ہے میری تیری تے اوقات ہی کوئی نہیں ہے آج جدو بندہ الوداعی طواف کر کے جدو واپسی نو مڑ دائے نا اللہ دی قسم ہے بڑیاں بڑیاں دیاں والے جڑے نے انج روندے نظر آندے نے جویں بچہ ماں دیاں جدائیاں وچ روندا ہے آ ویکھ لو میری تیری حالت ہوندی ہے آقا علیہ السلام دا کی انداز ہوئے گا جنہ دی ولادت تے ہوئی ہے جنہ دا لڑکپن تے بچپن تے گزرے آئے جنہ دی جوانی دے دن تے گزرے نے آندے نے جاندہ سی دل ایتے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پاندا نیک آوازاں میں تے رب دے اگے کرداں نیک نیازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی ہن مڑ مڑ پہ ویکن نالے ہنجو نے کیریا مڑ مڑ پہ ویکن نالے ہنجو نے کیریا غماں دیاں واگاں والے یسرب دے پیریاں تے کرسانا کرساں پھر زیارتاں تیریاں رب نو معلوم ساری بات تقدیر
غدیر دی آقا علیہ الصلوۃ والسلام مکہ چھڑ کے مدینہ منورہ دے اندر چلے گیا نے اج او بھی ویلا آ گیا ہے جیڑے مکے نو رات دیاں تاریکیاں ویلے آقا علیہ السلام خیر بات کہہ کے نکلے نے اج اللہ نے طاقتاں تا کر دتیاں نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے ساتھیاں نو نال لے کے مکے ول روانہ ہو رہے نے اج اللہ نے طاقتاں عزتاں تا کر دتیاں نے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک پروانہ اوے جذبات تے بندے دے ہویا ہی کر دے نے نا آندا الیوم یوم الملحم اج اسی انہاں دے گوشت کر دیواں گے انہاں دا قیمہ بنا دیواں گے اج اسی انہاں کولو گن گن کے بدلے لواں گے گلاں انہاں دے لال تک بھی پہنچ جاندیاں نے آقا علیہ السلام قریب بلاندے نے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے تو ان الیوم یوم الملحم آج اسی گن گن کے بدلے لواں گے میں رب دا نبی کہہ رہا ہاں اعلان کر رہا ہاں الیوم یوم المرحم اے اللہ والے پروانے آئے آج بدلے لین والا دن نہیں ہے آج تے معافیاں منڈن والا دن ہے آج تے پیار کرن والا دن ہے آج نانو سینے نلان والا دن ہے آقا علیہ السلام اجے مکیوں باری نے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے میرے او صحابیو جیڑا بیت اللہ دے اندر آ جائے انہوں کچھ نہ آکے آ جائے جیڑا ابو سفیان دے کار چلا جائے انہوں میں کچھ نہیں آکنا ہے جیڑا اندر وڑ کے دروازہ بند کر لوے انہوں کچھ نہ آکے آ جائے انہاں وڈیرے انہوں کچھ نہیں کہنا ہے انہاں بچے انہوں کچھ نہیں کہنا ہے اور عورتانوں کچھ نہیں کہنا ہے انہاں مزور بندے انہوں کچھ نہیں کہنا ہے حضرت عمر کہنے لگے سونے ہو پھر سیدھی طرح کوئی گال کر دے ہو کسے نو میں کچھ نہیں کہنا سبحان اللہ سبحان اللہ ایک کیوں اعلان آقا علیہ السلام نے کیتا ہے کہ میرے پروانے جذبات دے اندر آ کے کسے تے زیادتی نہ کر دیں ہے ساڑھے انہیں جگرے ساڑھے ہیں نے پیارے پیغمبر علیہ السلام فاتح بن کے مکے دے اندر داخل ہو جاندے نے تے جتھے آج بیت اللہ دا دروازہ ہے نا او تو بھی اتھے بیت اللہ دا دروازہ سی آقا علیہ السلام بیت اللہ دے دروازے دے اندر کھڑے ہو جاندے نے این جدوں آپا سے آقا علیہ السلام پکڑ لیندے نے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے 2000 مکے والے سامنے کھڑے نے آقا علیہ السلام فرماندے نے مکے والے ہو تسا میرے تے جو ظلم کیتے نے جو میرے تے زیادتیاں کیتیاں جے آج میں چاہواں تے گن گن کے بدلے لے سکنا وہاں آج جو توڑے سارے ظلم یاد آ رہے ہیں آج پرانیاں ساریاں گلاں میرے ذہن دے اندر گم رہیاں نے تسا میرے رستے دے اندر کانٹے کھلا رہے آج اووی توڑیاں گلاں یاد نے تسا میرے گل پاک دے اندر وڈ بھی چاڑے تسا میری کمر دے اونٹ دی گندی اجڑی لے آ کے رکھ دیتی ہے آج اووی توڑے ظلم یاد نے تسا منو پتر مرن تے تانے تے میں نے مارے تسا منو دیوانہ بھی آکیا تسا منو پاگل بھی معاذ اللہ آکیا مکے والے ہو آج اووی توڑے انداز یاد نے
तुसा मेरी जनीरा दिया अखां दे अंदर लोहे दियां गरम सलाइयां पा दित्तियां, अखां जाया हो जांदियां ने। मक्के वालियो तुसा मेरी सुमैया दे जिस्म दे दो टुकड़े कर दिते, अज ओ भी तुहाडियां गल्लां याद ने। आका अलैहिस्सलाम दियां नाल अखां डुल जांदियां ने। आंदे ने मक्के वालियो जी जानदे जे ना धीआं दे दुख कदों मापियां कोलों जरे जांदे ने। इन्हां मासूम बेटियां दे सदमे मापियां कोलों किथे गवारा कीते जांदे ने। मक्के वालियो तुसा मेरी बेटी ज़ैनब दे पेट दे अंदर ने दे मारे, ते जदों मेरी बेटी ज़ैनब मक्केओं चलदी चलदी मदीने आई है, प्यारे पैगंबर अलैहिस्सलाम मदीनेओं बाहर निकलदे ने, अपनी बेटी ज़ैनब दा इस्तकबाल कर रहे ने। आका अलैहिस्सलातु वस्सलाम अपनी बेटी नूं सीने न लगाया है, ते आका अलैहिस्सलाम अपनी बेटी दा सर जेड़ा है अपनी गोद दे अंदर रख देने, ते बेटी दियां अखां बरद रहियां ने। ए मेरे अब्बू जी मेरा वाला गुनाह भी दसो ना, जिस गुनाह दे बदले इन्हां मक्के वालियां ने मेरे पेट दे अंदर ने दे मारे ने। ए मेरे अब्बू जी मेरा वाला गुनाह ते दसो, जुर्म ते दसो ना। आका अलैहिस्सलातु वस्सलाम दियां अखां चों आंसू निकल गया ने। आका अलैहिस्सलाम फरमांदे ने या खैरो बनाती ओसियां बतफिया है या अफजलो बनाती ओसियां बतफिया। ये मेरी बेटी बड़ी प्यारी बेटी है, अफजल मेरी बेटी है, जिस मेरी बेटी नू मेरी वजह तो बड़े दुखों का सामना करना पिया है। ए मेरे ओ सहाबियो ए मेरी बेटी ज़ैनब मेरी वजह तो नेदे बर्दाश्त करने बयान। आका अलैहिस्सलातु वस्सलाम वैसे मक्के दे अंदर बैतुल्ला दे दरवाजे ते खड़े ने। आंदे ने मक्के वालियो धीआं दे दुख मापियां कोलों नहीं जरे जांदे, तुसा मेरी बेटी दे पेट दे अंदर ने दे मारे। चावां ते गिन गिन के अज मैं तुहाडे कोलों बदले लै सकना वा, पर दसो अज की मेरे कोलों उम्मीद रख दे जे, अज मेरे कोलों की तवक्को रख दे जे। ते सारे नीवियां पाइयां ने ते सारे ही बोल उठदे ने, आंदे ने करीम मुबनुल करीम तू बड़ा नेक ते नेक बाप दा बेटा है, असी ते तेरे कोलों मुआफी दी तवक्को रखने आए। आका अलैहिस्सलाम अगो जेड़ा ऐलान कर देने मेरे ओ वीरो मेरे ओ बुजुर्गो मेरी ओ माओ बहनो रब दा वास्ता दे के कह रहा मैं साडे प्यारियां ने साडे ते इतने जुल्म ते नहीं ना कीते होणगे, इस जिस वजह तो असी मुआफियां नहीं दे रहा है। साडी कमर दे अंदर इन्हां ने ओजड़ी भी नहीं रखी होएगी, साडे रस्ते दे अंदर इन्हां ने कांटे भी नहीं बिछाए होणगे, साडी बेटी दे पेट दे अंदर इन्हां ने नेज़े भी ते नहीं मारे होणगे, इन्हां ने साडे कत्ल दे प्रोग्राम ही ते नहीं बनाए होणगे, पर फिर भी ये साडे रवैये ने असी मुआफियां नहीं ना दे रहा है। आका अलैहिस्सलातु वस्सलाम केड़ा दुख है जेड़ा मक्के वालियां ने नहीं पहुंचाया है, पर फिर भी ऐलान कर रहे ने ला तसरीब अलैकुमुल यौम। जाओ मक्के वालियो अज मैं तुहानू उंज मुआफ कर रहा मैं जिवें मेरे वीर यूसुफ ने अपने वीरां नू मुआफ कर दिता सी। मुआफियां दे ऐलानात कर दिते गए ने ते सारे 2000 दा 2000
کلمہ پڑھ دے تے آقا دا پروانہ بن جاندا ہے بیت اللہ دے نال آقا علیہ السلام ٹیک لگا کے بیٹھے نے جیڑا ہے بار بے نسبت دوڑیا پھردا ہے آقا علیہ السلام نے فرمایا سی میرے او صحابیو اے بار میری بیٹی زینب دا قاتل ہے اگر بیت اللہ دے غلاف نال چمٹیا بھی مل جائے تے پھر بھی قتل کر دے آج یار کنہ دکھ انہ مکے والے نے دیتا ہے اے بار دوڑیا پھر دائے کسے نے دسے جائے کوری جا کے معذرت کرنا ہے ایک وری معافیت منگ او بڑائی پیار کرنے والے نہیں ہے او بڑیاں محبت کرنے والے نہیں ہے آقا علیہ السلام دے سامنے آکے تے کھڑا ہو جاندہ ہے آندہ اللہ دے نبی جی میں معذرت چاہنا وا معافیاں منگنا چاہنا وا مینوں کلمہ پڑھا دیو تے معافیاں دے دیو آقا علیہ السلام نے اینج نظرہ اٹھائیاں ویکھیا آقا علیہ السلام فرماندے نے تو ہے بار کہن لگا جی میں یو ہے بار جن نے تواڈی بیٹی تے نے ظلم کیتے نے آقا علیہ السلام دی آنکھاں برت جاندیاں نے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے بار جے آ گیا ہے کلمہ پڑھ لے مسلمان ہو جائے پر ایک گلی آج دے بعد میرے سامنے نہ آیا کری منوں بیٹی زینب یاد آ جایا کرے گی پیارے پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی دے قاتلوں میں معافیاں دے دیتیاں نے کہ اونا معافیاں دے اعلان کر دے اللہ ذوالجلال فرما رہے نے لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا أَنِّتُمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بالمؤمنین رؤوف الرحیم آقا علیہ السلام آئے نے لوگاں نال پیار کرنے واسطے محبت دا اظہار کرنے واسطے اوہ کیڑا دکھ ہے جیڑا نئی نبی علیہ السلام نو دیتا گیا ہوئے گا پر پھر بھی آمینہ دے لال علیہ السلام محبتہ منڈ دے نظر آ رہے نے پیار کر دے نظر آ رہے نے آج اسی اتنا پیار اپنے پیارے آنگل کریے انشاءاللہ اللہ ساڑھی دنیا بھی بہتر بنا دیں گے اللہ ذوالجلال ساڑھی آخرت بھی آباد فرما دیں گے اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے اے بھائی ایک ضروری اعلان سماعت فرما لو 19 نومبر بروز اتوار بعد نماز عشاء مرکزی جامعہ مسجد قدس اہل حدیث المعروف کھوکھرم والی ایسے مرالی والا دے اندر انشاءاللہ الرحمن تبلیغی و اصلاحی جلسہ عام ہو رہے ہیں جدے اندر فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا عبد المنان راسخ صاحب فضیلت الشیخ نوجوانہ دے دلان دی دڑکن صاحبزادہ حافظ قیم الہی ظہیر صاحب اور محترم جناب حضرت مولانا اکرام اللہ ساجد صاحب انشاءاللہ 19 نومبر بروز اتوار نو انشاءاللہ تشریف لے آ رہے ہیں سارے دوست و احباب ہوتے پہنچن دی ضرور کوشش کرے آجے اور ایک اور ضروری اعلان سماعت فرما لو 26 نومبر بروز اتوار یاد روے گا نا اور یار میں اس جلسے دی دعوت تو انہوں دے لگا نفاذ اسلام واسطے شہید عالم اسلام حضرت علامہ احسان الہی ظہیر شہید قید و رحمت اللہ علیہ جنہوں نے ساری زندگی نفاذ اسلام تے وقف کر دیتی ہے تے آخری ویلا آیا اس علامہ ظہیر نے اپنی جان بھی قربان کر دیتی ہے تے پھر رب نے مول پتا کی پایا جے دھماکہ لاہور ہوئے ہے علاج ریاض دے اندر ہو رہے ہے وفات ریاض دے اندر ہوئی ہے جنازہ مسجد نبوی دے اندر ہو رہے ہے تے اللہ نے قبر دی جگہ جنت البقیع وچ عطا فرما دیتی ہے
جیڑا نفاذ اسلام واسطے نکل دے نا اللہ مرن دے بعد بھی مول پا کے دکھا دیں نے آخرت والے دن تے اجر رب نے دینا ہی دینا ہے اس شہید اسلام دے پیارے بیٹے لخت جگر قائد ابن قائد حضرت علامہ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی 26 نومبر بروز اتوار زور دی نماز تو بعد منی سٹیڈیم گجرانوالہ شہر انشاءاللہ تشریف لے آ رہے ہیں تے قائدہ خطاب سنن واسطے آؤ گے نا